اگے اگے حضرت بلال ہون گے آمی ساڈے آمنا دلال ہون گے تے جڑے رہندے پڑھدے درود آپ تے جڑے رہندے پڑھدے درود آپ تے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے آمی ساڈے آمنا دے لال ہون گے او دے پاسے لعنتی یزید ہوے گا او دے پاسے لعنتی یزید ہوے گا ساڈے پاسے آمنا دے لال ہون گے ساڈے پاسے آمنا دے لال ہون گے جدوں حیدر قرار ویکھنا جدوں حیدر قرار ویکھنا پیچھے پیچھے غوث تے ابدال ہون گے پیچھے پیچھے غوث تے ابدال ہون گے ہمیں ساڈے آمنا دلال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمنا دلال ہون گے ہمیں ساڈے